وسلم علیک یا حبیب اللہ ملک پڑھو ذوق بن جائے گا صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ سرکار پیارے لگ دے بھئی سانوں تے سرکار پیارے لگ دے پڑھ لو مل کے سانوں تے سرکار پیارے لگ دے بھئی سانوں تے سرکار پیارے لگ دے جنت دے سردار پیارے او لگ دے پڑھئے سانوں تے سرکار پیارے لگ دے سانوں تے سرکار پیارے لگ دے بھئی جنت دے سردار جنت دے سردار پیارے لگ دے سانوں تے سرکار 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 پیارے لگ دے جتھوں آلے نبی دی محبت دا درس ملے محبت دا درس ملے سانوں او دربار پہ آئے ماشاءاللہ کیا بات ہے احمد نہیں داتا حضور گنڈ فیض عالم دے دربار تے حاضری ہوندی احمد نہیں بابا فرید و دین گنج شکر دی سرکار تے حاضری ہوندی ہے اے دربار احمد نہیں پیارے ہوندے اینا دی نسبت میرے آقا دی آل نہ سارے مل کے پڑھ لو بھئی سانوں تے او دربار پیارے لگ دینے جتھوں آلے نبی دی محبت دا درس ملے جتھوں آلے نبی دی محبت دا درس ملے بھئی سانوں تے او دربار پیارے لگ دینے پڑھئے بھئی سانوں تے سرکار پیارے ماشاءاللہ سانوں مل گئے چوکھٹ زہرا دی مقبول دعا ہو گئی ہے چاہنا بزرگاں کو سبحان اللہ کہہ دو سانوں مل گئی ہے چوکھٹ زہرا دی مقبول دعا ہو گئی ہے جن نے چھڑ آئے در پانچ تن دایو دی نسل تباہ ہو گئی ہے جن نے چھڑ آئے در پانچ تن دا او دی نسل تباہ ہو گئی ہے سانوں مل آئے در نجف دیوالی دا ساڑی نجف نورا ہو گئی ہے ساتھ شفقت حسنین دے نانے دی بڑی خاص نگاہ ہو گئی ہے
سانو تے سرکار پیارے لگ دینے بھئی سانو تے سرکار پیارے لگ دینے اے جنت دے سردار پیارے لگ دینے سانو تے سرکار پیارے لگ دینے پڑھئے سانو تے سرکار پیارے لگ دینے سانو تے سرکار در در تو منگن دی لوڑ کوئی نہیں بھئی در در تو منگن دی لوڑ کوئی نہیں ایسا خیر حضور نے پا چھڑیا در در تو منگن دی لوڑ کوئی نہیں ایسا خیر حضور نے پا چھڑیا رئی کمینہ دوواں جہانہ وچی ایسا خاص کرم حضور نے کما چھڑیا اجڑے ہوئے ویران ظہیر دل نو اپنے پیار دے نال وسا چھڑیا دے کے صدقہ علی دیا پترا دا میری کلی نو رنگ لا چھڑیا مینوں تے سرکار پیارے لگ دینے پڑھئے بھی مینوں تے سرکار پیارے شادی موقع میں ایک جملہ پڑھنا چاہنا دعا لینا چاہتا کہ مجھ کو سمجھ نہیں آتا مجھ کو سمجھ نہیں آتا کہ یہ ماجرا کیا ہے مجھ کو سمجھ نہیں آتا کہ یہ ماجرا کیا ہے اے حسین تم ہی بتاؤ کہ فنا بقا کیا ہے اے حسین تم ہی بتاؤ فنا بقا کیا ہے جب پڑھا حسین نے نیدے پہ اللہ کا قرآن جزید گم تھا کہ پھر کٹا کیا ہے سانو تے سرکار پیارے بڑا جملہ سانو تے سرکار پیارے لگ دینے سانو تے اب بھی ظالم کو ڈر حسین کا ہے اب بھی ظالم کو ڈر حسین کا ہے جس گھر میں محفل ہو آقا کی وہ گھر اب بھی ظالم کو ڈر حسین کا ہے جس گھر میں ہو ذکر مصطفیٰ وہ گھر بولو حسین کا ہے توجہ سمجھداد لینا چاہنا ادار سر ہیں جنہیں نماز بچاتی ہے جو نماز کو بچائے وہ سر سانو تے سرکار پیارے پڑھئے سانو تے سرکار پیارے لگ دینے میں بھی ہون بڑا پیار والا شیر آگیا دے سبحان اللہ گیا علی تو صدقے جان صدیق عمر عثمان علی تو صدقے جان آقا دے یار پیارے لگ وہ آقا دے اے یار پیارے لگ دینے سانو تے سرکار پیارے لگ دینے پڑھئے سانو تے سرکار پیارے لگ دینے سانو تے سرکار پیارے اور نابش جنت قسمت ویخ کے بول پئی تابش جنت قسمت ویخ کے بول پئی کی بولی کہ پنج تن پاک دے حبدار پیارے لگ دینے ہیں وہ سانو تے سرکار پیارے لگ دینے
سانو تے سرکار پیارے لگ دے نے بھئی جنت دے سردار بھئی جنت دے سردار پیارے لگ دے نے سانو تے سرکار پیارے لگ دے ایک باری مل کے پڑھ لو سانو تے سرکار لگ دے نے سانو تے سرکار پیارے لگ دے نے سانو تے سرکار پیارے پیارے سرکار کرے او بزرگ بیٹھے ماشاءاللہ بڑا بندہ ہو کے انہوں سمجھ آ رہی تے اچھی ہتھاں نو چک کے سبحان اللہ کہہ رہے دے دا دے رہے خدا دی قسم اے عام ذکر نہیں تیرے بچیاں دا ذکر ہوئے تے تو خوش ہونے اللہ اکبر جعفر حسین ملادی دے بچیاں دا ذکر ہوئے تے جعفر حسین خوش ہونے مدنی صاحب دے استاد محترم دے بچیاں دا ذکر ہوئے حضرت صاحب خوش ہوندے نے شکوری صاحب دے بچیاں دا ذکر ہوئے شکوری صاحب خوش ہوندے نے علی کے بچوں کا ذکر ہو کوئی خوش ہو نہ ہو خدا بھی راضی ہوتا ہے مصطفیٰ راضی ہوتا ہے مصطفیٰ بھی راضی ہوتا ہے مصطفیٰ لے ہون مل کے پڑھ لو کیڑا ریس کرے لج پالاں دی کیڑا ریس کرے لج پالاں دی کیا شان حضور دے لالاں دیو کیڑا ریس کرے مل کے پڑھ لو ذوق بن جائے جا کیڑا ریس کرے لج پالاں دی کیا بات علی دیاں لالاں دیو کیڑا ریس کرے او لج پالاں دی کیا بات علی دیاں لالاں دیو کیڑا ریس کرے رتبے انہاں دے ہین نرالے رتبے انہاں دے ہین نرالے نانک داد کے شانہ رتبے انہاں دے ہین نرالے او رتبے جناں دے ہین نرالے نانک داد کے عزتاں والے حد مک گئی ہے کمالاں دی کیا بات علی دیاں لالاں دیو کیڑا ری چلو اور ذوق بن جائے گا کیا بات بطول دے لالاں دی کیا بات بطول دے لالاں دی کیا بات میرے لج پالاں دیو کیڑا ری توجہ ایسا میں دی لے جملہ سنو او صدقے جاواں سبحان اللہ صدقے جاواں جن نے میرے آقا دے نام نو بلند کیتا خدا اس جوانی نو جناب برکت عطا فرمائے اے او پاک ذکر خدا دی قسمی سنن والے بھی خوش نصیب نے پڑھن والے بھی خوش نصیب نے اے کوئی عام ذکر نہیں جدے ذکر نو خدا بلند کرے مصطفیٰ بلند کرے خدا دی قسم جڑا دنیا دے اندر بلند ہونا چاہتا ہے عظمتاں چاہتا ہے تے او مل کے پڑھ لو کیڑا ریس کرے ادھرو آواز نہیں ہے یہ اللہ اکبر مل کے پڑھ لو کیڑا ریس کرے او لج پالاں دی کیا بات علی دیاں لالاں دیو کیڑا ریس کرے مقام کیے در تو خالی در تو خالی موڑ دینائی دل کسے دا توڑ دینائی در تو خالی موڑ دینائی موڑ دینائی در تو خالی موڑ دینائی دل کسے دا توڑ دینائی
مثالاں دی کیا بات علی دیاں لالاں دیو کیڑا ریس کرے ایک بار مل کے پڑھ لو کیڑا ریس پڑھ لو کیڑا ریس دشتے بلا کو عرش کا زینہ بنا دیا دشتے بلا کو عرش کا زینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا آیا جوہر سامنے تو نگینہ بنا دیا اے حسین تو نے مرنے کو جینا بنا دیا کیڑا ریس کرے لج پالا دی کیا بات حضور دے لالاں دیو کیڑا ریس کرے جملہ بڑا پیارا تھا سبحان اللہ کہہ دیا آج بھی یزیدی ٹولا روے ٹولا روے اج بھی یزیدی ٹولا روے اج بھی حسین بھی ہوئے اج بھی یزیدی ٹولا روے مزہ نہیں ہے میرے مل کے پڑھ لو ایمان تازہ ہو جائے گا بھئی آج بھی یزیدی ٹولا روے ہتھنو چکے آج بھی حسین بھی ہوئے ہو آج بھی یزیدی ٹولا روے محبوب دا بولیا ہر جملہ جے کر این نہ بندہ تے کی بندہ او دے قدم دی خاک دا ہر ذرہ جے ہر مین نہ بندہ تے کی بندہ غمخاری امت دا آسیاں لئی حاکم چین نہ بندہ تے کی بندہ چوسن والا زبان محمد دی جے حسین نہ بندہ تے بڑا کیڑا ریس کرے کیا بات ہے سبحان اللہ کیڑا ریس میں پڑھ لیا ماں بھی آج بھی یزیدی اساد محترم ٹولا روے آج بھی یزیدی ٹولا اج بھی یزیدی ربا کرم چکرے نہ ساریاں تے جملہ پڑھ کے دعا دینا چاہنا سب نو اے ربا کرم چکرے نہ ساریاں تے تینو شاہ کونین دا واسطائی جن ویر دی لاش تے صبر کیتا اس صابرہ بین دا واسطائی سنے جدے حضور گئے عرشاں تے او دے پاک نالین دا واسطائی اردا کر دے راجہ کرم کر دی تینو تیرے حسین دا واسطائی اج بھی یزیدی ٹولا روے اج بھی یزیدی ٹولا روے اج بھی حسین پی ہووے اج بھی یزیدی ٹولا روے تو جو ہے جڑا کھیڑے رسول دیاں موڑھیاں تے جڑا کھیڑے رسول دیاں موڑھیاں تے موڑھیاں تے اے رتبہ امام حسین دائے کھیڑے رسول دیاں موڑھیاں تے اے رتبہ امام بولو حسین دائے جیڑا چوسے زبان محمد دی شان وکھرا امام
چوسے زبان محمد دی اے بکھرا شان او جناب امام حسین دائے سچ پوچھ دے او میرے تو کائنات دا نظام حسین دائے انہوں قبر تے حشر دا فکر کیے جڑا بندہ غلام حسین دائے آج بھی یزیدی ٹولا روے آج بھی حسین بھی ہوئے توجہ ہے میرے ول توجہ صاحب سبحان اللہ کہہ دو آج بھی یزیدی ٹولا روے آج بھی حسین بھی ہوئے کیوں ایک گل ہے کئی سو سالہ دی ایک گل ہے کئی سو سالہ دی کیا بات بطول دے لالا دیو کیڑا ریس کرے لج پالا دی کیا بات بطول دے لالا دیو کیڑا ریس کرے لج پالا دی تو جو سمجھ لو تو میرے وال خوش روے مرشد دی ہستی خوش روے مرشد دی ہستی آباد روے سیدہ دی وسطی جڑی واقف ساڑیاں حالاں دی کیا بات بطول دے لالاں دیو کیڑا ریس کرے لج پالاں دی کیا بات علی دیاں لالاں دیو کیڑا ریس کرے توجہ کیڑا ریس آخری شعر پڑھ کے اجازت کرنا سبحان اللہ کہہ رہے آخری شعر وعد نہیں مل کے پڑھ لو یا اللہ مرتبہ حسین دا یا اللہ مرتبہ حسین دا اعلی مرتبہ حسین دا جب سے سانو آسرا حسین دا سانو آسرا حسین دا مل کے پڑھ لو اعلی مرتبہ حسین دا سانو آسرا حسین دا صرف ایک قرآن نہیں صرف ایک قرآن نہیں صرف ایک قرآن نہیں صرف دو جہان نہیں صرف ایک قرآن نہیں صرف دو جہان نہیں صرف ایک قرآن نہیں صرف دو جہان نہیں ہتھانو چکے دوستا خدا حسین دوستا خدا حسین دا مل کے پڑھ لو تھنو چکے سانو آسرا حسین دا اعلی مرتبہ حسین اعلی مرتبہ حسین دا جدے نانے ورگا کسے دا نانا کوئی نہیں جدے بابے جیسا کسے دا بابا نہیں جدے ویر یا کسے دا ویر نہیں او جدے ماں ورگی کسے دی ماں کوئی نہیں اعلی مرتبہ حسین دا دوستا خدا حسین مولوی صاحب علیہ یار ہور کیے میں کہا سن لیں توجہ مصطفیٰ حسین دے مل کے پڑھو مصطفیٰ حسین دے مل کے مصطفیٰ حسین دے مجتبہ حسین دے مصطفیٰ حسین گود پہجے مصطفیٰ حسین دے مجتبہ حسین دے اگے فتوہ نہیں لانا میں کہنا چاہنا انبیاء حسین دے انبیاء حسین دے انبیاء حسین دے مصطفیٰ حسین دے مصطفیٰ حسین دے مجتبہ حسین دے انبیاء حسین دے بابا مرتضی حسین دا
مرتبہ حسین دا آلہ مرتبہ حسین دا آلہ مرتبہ حسین دا سانو آسرا حسین دا چھانیا جہان وی پڑھیا قرآن وی بھئی چھانیا جہان وی پڑھیا قرآن وی چھانیا جہان وی پڑھیا قرآن وی جوڑ نہیں فدا حسین دا بولو تھن چکے سانو آسرا حسین دا آلہ مرتبہ بسم اللہ آلہ مرتبہ حسین دا آلہ مرتبہ حسین دا سب نو آسرا حسین دا آلہ مرتبہ حسین دا سانو آسرا